السلام علیکم ویور، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ امید کردی آں ٹھیک ای ہوسو۔ ایہہ مینوں دسو، اج تہاڈے نال میں لڑنا اے ڈھیر سارا۔ اج نا میں سارے مینوں روکی نا، میں بانہہ شانہہ کنجاں۔ او نہیں، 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 کسے نہ ماری۔ بانہہ شانہہ۔ او نہیں، نہیں، او زبان نال لڑ لے۔ نہیں، ایہہ کیہڑا طریقہ اے بھئی؟ محسن دے چینل ویندے ای نہیں، کوئی وزٹ ای نہیں کردے۔ حد ہو گئی اے، محسن ویڈیو دے مگر دو دو ڈیمو لڑوائی بیٹھا اے۔ ہاں۔ دو ڈیمو اوہدے منہ تے لائے گئے ویڈیو دے مگر۔ تے شکر اے سوچ نہیں چاہیے، اسے ٹائم ایتھے اک اساں نکما پی اے رکھیا ہویا اے، اس دم کیتا اے۔ تے آہ تھوڑی سوچ لہہ گئی اے، اک ایتھے لگ گیا سو، اک ایتھے۔ ہن تہاڈا افسوس کرنا وی بندا اے، تساں سپیشل فون کر کے نا محسن نوں پچھنا بھئی کتھے ڈیمو تینوں ڈنگ مار گئے۔ وڈا ڈیمو ساڈے کول تے وڈا بھونڈ ساڈے کول آ اے۔ ایہہ ساڈے نک تے او لڑیا ہویا اے جیہڑا میں تہانوں دس ای نہیں سکدی۔ ایہہ لڑے تے میرے خیال او ہلکے دوئے نالوں زیادہ لڑدا۔ ہاں۔ نہیں، ہن میں لڑیا تے گھٹ گھتیساں۔ تے دوئی ایہہ گل بھائی جان، بھئی ایہہ جیہڑا ساڈا پتر وی اے، بھتریجا وی اے، ایہہ سارے رشتے، چھوٹا جیہا فنکار وی اے، باقی ساڈے نال وی اچھا اے۔ تے مہربانی کرو، ایہدے چینل دا وزٹ وی کرو، لائک we کرو، سبسکرائب وی کرو، تے دوستاں نال شیئر وی کرو، تے اچھے اچھے کمنٹس وی کرو۔ واقعی میڈم دا غصہ جائز بندا اے، کیونکہ محسن علی تھوڑا ننھا جیہا فنکار اے۔ تے اگر اینوں تسی لائک نہ کرو، سبسکرائبر نہ دیو، تے دکھ تاں لگدا اے نا۔ ارمان تاں لگدا اے۔ جی ہاں، او جیویں کسے آکھیا اے، ارمان تاں لگدا اے، او نقصان تاں لگدا اے۔ استاد جی، تہاڈے نال کوئل دی آواز سوہنی اے، اودوں ویکھو نا۔ بس میں اسے اسیں ایتھے ویور لوکیشن تے آئے سے، اسیں سٹوریاں مکا لئیاں۔ تے اساں آکھیا تہاڈے نال تھوڑی جہی گپ شپ لا لئیے، ایویں سمجھو اسیں لائیو بیٹھے آں تے تہاڈے نال گپاں لا۔ محسن، توں کی آکھدا پیا؟ جی، السلام علیکم، امید کردا ٹھیک ٹھاک ہوسو۔ تے میں تہاڈا چھوٹا فنکار محسن علی، تے میری میڈم مقدس ملک، اے میرے استاد محترم سرجیون، اے سارے ای استاد ہن بھائی ایہدے۔ احمد شیر۔ احمد شیر صاحب، پریمی صاحب۔ پریمی۔ ہاں جی۔ تے ویور میں ایہدا ناں پریمی پتہ اے کیوں رکھیا ای محسن؟ او سارے دسیسن۔ اگلے ولاگ وچ دساں۔ نہیں، نہیں، سارے تسی دسو بھئی پریمی دا ناں جیہڑا نا، ایہدا نام کرن کیویں ہویا ای؟ بیا اگلے ولاگ وچ دسیا۔ نہیں، نہیں، نام کرن۔ جیہڑی پریمی دی آئی نا ماں، او آئی دائی۔ او دائی آئی تے اوہنوں دو بندے لے گئے۔ اچھا، او دائی آ، تے بلکہ نال رمائی آ۔ او دو واری لے گئے۔ نال جوائی آ، نال اگوں بال شال کوئی نہیں۔ تے ایندا پیو قصائی آ۔ نہیں جی، بال والا نائی آ۔ بھائی جی، میں جی دسنا جی۔ ہاں، ہاں، دسو، دسو۔ ایہہ جی امی دائیاں والا کم کردی آئی تو چلی گئی۔ نہیں، نہیں، بھائی، کوئی کم کردی کوئی نہ، بس اساں ماں نوں خدمت کیتی تے پیڑھے تے منجے تے بہایا۔ توں کیویں آہنا دائیاں کردی آ؟ دائیاں والا کوئی نہ کردی؟ نہیں، نہیں، قصائیاں والا کردی آ۔ اچھا، اچھا، اچھا۔ سر، میں تاں کوئی ہور سنیا ای۔ نہیں، نہیں، تساں غلط سنیا جی۔ او تہانوں میں دوئے ولاگ وچ واقعہ دسیساں۔ ساڈے ویور دوئے ولاگ دا انتظار ضرور کریا اے۔ اگر تساں ایہہ جاننا اے بھئی پریمی دا ناں کیویں رکھیتا گیا پریمی؟ کیونکہ ایہدا اصل ناں اے جی محمد یوسف۔ ہاں، تے پریمی کیوں رکھیا گیا؟ کس طرح بنیا گیا جی، ایہہ پتہ نہیں۔ ایہہ میں جناب پایا۔ بڑی دلچسپ تے کمال دی گل ای نے، لیکن اگلے ولاگ وچ۔ اگلے ولاگ ایہہ سن کے تسی ہکے بکے، بلکہ تہاڈے پیراں تھلے زمین نکل جاسی۔ زمین نکل جاسی۔ ایہہ پریمی کیویں بنیا؟ میڈم جی، جیہڑا پریمی دا مطلب ہوندا پیار کرن والا ہوندا، تکدے ہو۔ او تاں مطلب ساریاں نوں پتہ اے، مگر تیرے ناں رکھن دے پچھوں کیڈا وڈا مقصد اے، او اساں اپنے ویوراں نوں دسیا۔ اس توں پہلے چھوٹا جیہا ساڈے ویوراں نوں نا اک انہاں دے نذر کر دے کوئی گانا۔ ہاں، چھوٹا کوئی جیہا کر دے یار۔ پیارا جیہا ایویں پریم، پریمی جیویں تیرا ناں اے نا۔ جس طریقے تیرا ناں پریم اے نا، پریم دا مطلب ہوندا اے پیار۔ کیہڑے پاسے ڈول گیا ایں؟ آہ، کمند وچ میرا میں کملی نوں چھوڑ گیا ایں۔ کیہڑے پاسے ڈول گیا ایں؟ میں کملی نوں چھوڑ گیا ایں۔ او جا نہیں یار۔ میرے تاں ہن وس دی گل نہیں، میرے تاں ہن وس دی گل نہیں، وسنا اے غیراں نال وے ڈولا چنگی گل نہیں۔ واہ واہ۔ وے ڈولا چنگی گل نہیں۔ تے ویورو، گل میری سن لو، تہاڈی وی ایہہ چنگی ساڈے چینل نوں تسی وزٹ نہیں کردے تے محسن دا دل تسی دکھیندے ہو۔ ڈھولا، چنگی گل نہیں۔ تے تسی ایہدی جیہڑی ایہہ پریم کہانی سننی ہے، ایہدے ناں دے پچھے کی مقصد ہے، او تسی اگلے ولاگ وچ سن لیسو۔ اس توں پہلے اسی ہن جانے آں۔ ہتھ نہ لایا کر۔ پاکستان زندہ باد۔